جناب سیدہ زہرا پاک۔ کون سیدہ زہرا؟ جنہاں دے بیٹے حسن تے حسین عرض کرن، امی حضور، کل عید اے، سانوں کپڑے نویں چاہیدے نیں۔ جاگدے ہو؟ سانوں کپڑے نویں چاہیدے۔ بڑی معروف حدیث ہے۔ اللہ اکبر۔ بی بی فرماندی ہے، بیٹا عید ہون دیو، کپڑے آ جان گے۔ سویر ہوئی، اللہ فرمایا، فرشتے، جنت چ جوڑے لے جا، محبوب دی آل نوں پیش کر گیا۔ جنتی جوڑے پا کے، عید دی تیاری فرما کے، جدوں نانے دے کندھیاں تے حسن تے حسین بیٹھ کے گھروں نکلے، اگے جناب عمر کھڑے نیں۔ ویکھ کے آہندے نیں، سواری توں قربان جاواں، کڈی سوہنی اے۔ حضرت محمد کریم مسکرا کے فرماندے نیں، اے عمر، سواری وی سوہنی اے، سوار وی سوہنے نیں۔ توجہ ہے حضرات کے نام۔ اے جنہاں نے مصطفیٰ دے کندھیاں تے سواری کر کے قرآن سنا۔ مصطفیٰ کریم دے کندھیاں تے سواری کر کے قرآن سنیا، اپنی امی جان دی گود وچ قرآن سنیا۔ جناب علی پاک دے سینے تے لیٹ کے قرآن سنیا۔ جنہاں مصطفیٰ دے کندھیاں تے ٹریا ہے، انہاں سنایا وی تاں نیزے تے۔ جی جاگے ہو کہ نہ وی تھا۔ عزیزان من، دوستان من، میرے سنان توں وی صدقے تے قربان، میں قربان ہو جاواں۔ میرے دوست، میرے پاک نبی سوہنے دی آل پا کے حضرت قبلہ پیر سیال لجپال رحمت اللہ تعالیٰ علیہ، آپ کوں کسے پچھیا، بھائی سید اگر عمل چنگے نہ کرے، عدل کرنا ایں؟ انہاں فرمایا، کرنا ایں۔ اس آکھیا جی دلیل؟ جی قبلہ، انہاں آکھیا جی دلیل؟ خواجہ قمر الدین سیالوی فرماندے نیں، دلیل اے، قرآن وچ او آیتاں وی ہن جیہڑیاں حکماً منسوخ ہو گئیاں۔ جی توجہ ہے جی؟ میں پڑھ دینا۔ اللہ فرماندے نیں، يسألونك عن الخمر قل فيهما إثم كبير ومنافع للناس، یہ آیت منسوخ ہے۔ توجہ ہے جناب؟ یہ آیت حکماً منسوخ ہے، تلاوتاً منسوخ نہیں۔ جاگدے ہو جی؟ جاگدے ہو سوہنیو؟ اس طرح اور بھی کئی آیات بینات نیں قرآن مجید دے اندر، جیہڑیاں حکماً، انہاں دا حکم نہیں، منسوخ ہو گئیاں، لیکن اجے بھی قرآن دے وچ نیں تے پڑھیے تے ثواب دیندا ہے۔ آپ فرماندے نیں، جویں قرآن دیاں آیتاں بھاویں منسوخ نیں، پڑھیاں ثواب دیندا ہے، ایویں آل بے عمل اے تے او جانن تے اللہ جانے، جیہڑا نبی دی اولاد سمجھ کے ادب کرے، ثواب ملے گا۔ توجہ ہے جی؟ اللہ اللہ۔ اے میرے نبی سوہنے دی آل، جنہوں اللہ فرماندے، بارہائے صحف غنچۂ قدس، جویں قرآن دے ورقے پاک نیں، انج میرے نبی دی آل پاک اے۔ اوئے سمجھ نہیں آئی تہانوں گل دی، میں کی کہنا؟ جویں قرآن دے ورقے پاک نیں، انج میرے نبی دی۔ ہائے، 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 ہائے۔ اللہ رسول اللہ دی آل دا ادب کرن دی توفیق عطا فرما۔ کہیے آمین۔ میں صدقے جاواں حضرت سلطان باہو رحمۃ اللہ علیہ۔ واہ اللہ دیا ولیا، کیا کمال دی گل کر گیا درویش۔ آپ فرماندے، بے ادبا آکھو سبحان اللہ۔ نہیں خبر ادب دی۔ سمرقند دا شہر۔ کی میں ناں لیا جی؟ بڑا معروف واقعہ اے، علماء کرام تے جاندے۔ اک سید گھرانے دے وقت مشکل آ گیا۔ سید گھرانہ دی مشکل، ایہہ ہوندا جاندا رہندا۔ ذرا مشکل وقت آیا، اوہ سید پاک خاندان سی۔ انہاں نے کسے دسیا، اوہ فلانا بندہ چودھری اے، وڈیرا اے، دوست پیسے والا بڑا اے۔ زادی اوتھے گئیاں تے فرمایا بھئی میرے بچے نیں تے انہاں دے کھانے دا۔ اس آکھیا جی اسی سیداں دے بڑے تابعدار ہاں، پر تہاڈے کول ثبوت کی اے کہ تسی سید ہو؟ انہاں آکھیا جی ہن اسی ثبوت کی دئیے؟ نال اک مجوسی آ، مجوسی سددے اگ دیاں پجاریاں۔ اس آکھیا جی، جے تسی رسول اللہ دی اولاد ہو تے جی میرے گھر آؤ۔ اس اپنا گھر وچوں ادھو ادھ چا کیتا، پردہ کر۔ بیوی بچیاں نوں اس آکھیا، اک سائیڈ تے ہو جا تے آہ حصہ سیداں نوں دیو۔ اوہ جو کجھ انہاں دی خدمت تواضع پکا کے کر سکدے، اوہ کیتی۔ رات ہوئی تے بندے سوں گئے۔ تے کجھ میاں اکھاں سوندیاں نیں تے کم بندا اے۔ جدوں اوہ راتی ستے نا، اس مسلمان نوں حشر دا میدان نظر آیا۔ میرے نبی جنت پئے ونڈدے۔ بندہ جاندا اے، سرکار میں امتی ہاں جی۔ حضور فرماندے نیں، پھڑ جنت دی ٹکٹ، پراں پار ہو۔ جی میں امتی ہاں، لے چل۔ اس آکھیا میں ایہدے تے بڑی اسوکھی ونڈیندی اے۔ اوہ گیا، اس آکھیا، یا رسول اللہ، میں وی امتی ہاں۔ حضور فرماندے نیں، ثبوت کی آ؟ اس آکھیا، یا رسول اللہ، میں چوکنا کھلوتا، جیہڑا آیا تسی ثبوت نہیں منگیا، ایہہ میرے کولوں ثبوت کیوں منگیا جی؟ تے حضور فرماندے نیں، میرے پتر تیرے کول گئے، توں وی تاں منگیا۔ تے جے توں منگیا تے توں دے وی۔ اکھ کھلی تے بھجیا۔ اس مجوسی دا بوہا کھڑکھڑایا تے اس آکھیا، بھائیا، ساڈے پراہنے تیرے ول آ گئے نیں۔ ساڈے پراہنے واپس کر، اوہ ساڈے مہمان نیں۔ اس آکھیا، ہن نہیں دینے۔ اس آکھیا، توں مجوسی ایں، تیرے نال رہ ہی نہیں سکدے۔ اوہ ہس پیا، اس آکھیا، میں مجوسی کل آں۔ ہائے، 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 ہائے۔ بندے دے گھر سید وی آ جان تے مڑ کفر وی رہ جائے۔ اوہ جاگے ہو کہ نہ؟ اس آکھیا، میں مجوسی کل آں۔ ہن نہ آکھیں، جس نبی دی زیارت تینوں ہوئی اے، مینوں وی سائیں توڑ آ کے کلمہ پڑھا گئے نیں کہ نوکر ساڈی آل دا ہووے تے جہنم وچ جائے، کیویں ہو سکدا اے بھلا؟ توجہ ہے ذرا؟ جیہڑا رسول اللہ دی آل دی نوکری کرے، اوہنوں کمی کیویں آ سکدی اے؟ کمی نہیں ہو سکدی۔ حضور دی آل دی نوکری چنگی دعا اے۔ عزیز من، دوستانِ من، رسول اللہ دی آل نال جیہڑا بندہ وی پیار کرے، نوٹ فرما لو، اوہ بھکھا ہووے تے اللہ اوہدی بھکھ کڈھ چھڈے۔ آل نبی نال پیار کر کے ویکھیں، اللہ تعالیٰ اوہدی بھکھ دور کرے گا، اوہدے دل بدل جان گے۔ جی میرے بچو، ایہہ کلیہ کتاباں چ واقعہ پڑھیا، پڑھ کے دعا خیر کراں گا، ایہنوں غور نال سن لو۔ کتاباں دے اندر اک واقعہ موجود اے، اوہ پڑھ رہے، سن لو۔ پیسے نہیں چاہندا، سبحان اللہ نہیں چاہندا، محبت تے عشق نال سن لو، آرام نال، سکوت، ساکت ہو کے، چپ کر کے میری گل سن۔ عزیزانِ من، آل نبی دا قافلہ جس ویلے شام گیا، ایہہ اس ویلے دی گل اے، شام وچ مائی رہندی اے، اوہدی گل سن۔ آل رسول دا قافلہ شام پہنچیا، شام دا شہر سجیا ہویا اے۔ آخری چند منٹ، نم آلود اکھاں نال سنن والی۔ عزیزانِ من، شام دا شہر، رسول اللہ سرکار دی آل دا قافلہ شام دے دربار وچ پیش ہون واسطے پہنچیا۔ جدوں قافلہ دربار دے قریب گیا، دیگر دا ویلا اے، سارا دمشق شہر سجیا ہویا اے۔ دمشق سجیا ہویا اے۔ اک صحابی رسول کہندے، میں دمشق دے قریب توں گزردا پیا، میں پچھیا، ایتھے کوئی میلہ اے؟ بھئی ایہہ شہر سجیا اے۔ انہاں آکھیا، میلہ نہیں، حکومت نوں باغیاں تے فتح ہوئی اے جنگ وچ، تے باغی اج شہر وچ پیش ہو رہے نیں، تے انہاں دے استقبال واسطے تے حکومت دی خوشی واسطے شہر سجایا گیا۔ اوہ کہندے نیں، میں آکھیا، ذرا میں ویکھاں تے سہی، ایہہ باغی کون؟ اوہ کہندے، جدوں میری نظر نیزے تے پئی تے سر حسین تے پئی۔ اللہ دے بزرگ فرماندے نیں، اوئے دمشق والیو، ایہہ باغیاں دا قافلہ نہیں، ایہہ تے مدینے والیاں نمازیاں دا قافلہ اے۔ اللہ اللہ، میرے پاک نبی سرکار دیاں بیٹیاں، مخدرات آل محمد، جدوں شام دے دربار آئیاں، یزید دے دربار نوں سامنا اک بازار اے، اوہدا نام اے سوق حمیدیہ۔ اس بازار وچ جدوں رسول اللہ دی آل آ کے کھڑی ہوئی، جیہڑا درد مند بندہ بیٹھا، اوہ اس گل نوں سمجھے گیا۔ جدوں سرکار دیاں بیٹیاں دا قافلہ آیا، پہلیاں میں تے دعا دینا، اللہ کسے دی دھی نوں پردیس وچ دکھ نہ دے۔ ساریاں دیاں دھیاں، جنہاں جنہاں دیاں جتھے جتھے ہن، اللہ سب دیاں دھیاں نوں سکھ دے۔ حضور سرکار دیاں بیٹیاں دا صدقہ، علی دیاں بیٹیاں دا صدقہ، اللہ سب دیاں دھیاں نوں سکون تے سکھ دے۔ جدوں رسول اللہ دیاں بیٹیاں دا قافلہ آیا پیش ہون واسطے، تو آرڈر آئے، دربار بند ہو گیا اے، ہن کل پیشی ہووے گی۔ اج دربار بند ہو گیا اے تو پیشی کل ہوئے گی۔ ساری رات حضور دیاں دھیاں بازار چ کھلیاں رہیاں۔ جدوں بازار دے کونے تے آئیاں، اک اچا جیہا محل اے، اوہدے تے اک عورت تھلے آئی اے، نالے روندی اے، نالے پانی پیش کردی اے، نالے کھانا پیش کردی اے، خدمت کردی اے۔ جناب زینب فرماندی نیں، فضہ، اس عورت نوں کہہ، اسی صدقہ کھان والے نہیں، سانوں صدقہ نہیں لگدا۔ اس بی بی آکھیا، بی بی جی، ایہہ صدقہ نہیں، کوئی وصیت جیہدے تے عمل پئی کرنی آں۔ ایہہ جی صدقہ نہیں، کوئی وصیت اے جیہدے تے عمل پئی کرنی آں۔ بی بی پاک فرماندیاں نیں، جناب زینب، فضہ توں پچھو، کی وصیت سو؟ اوہ عورت بول کے آہندی اے، بی بی، میں شام دے رہن والی نہیں، میں مدینے دے رہن والی ہاں۔ میرے بابے نے نبی پاک دے دست مبارک تے کلمہ پڑھیا سی۔ میں نکیاں ہوندیاں حضور دی بیٹی فاطمہ زہرا دے گھر نوکرانی رہی ہاں۔ میں انہاں دے گھر جا کے گھر دا کم کردی آئی، سیداں دی نوکری دیندی آئی۔ جدوں میں جوان ہوئی، میرے بابے نے میرا رشتہ طے کیتا، میں شام آن لگی۔ تے جناب زہرا نے اس ویلے ٹرن لگیاں دو گلاں کیتیاں آئیاں۔ فرمایا، پہلی گل ایہہ کیتی آئی، توں سیداں دی نوکری دتی اے، جا اللہ تینوں بڑے رنگ لائے گا۔ سادات دی نوکری کرن والیاں اللہ بہوں رنگ لاندا اے۔ جا اللہ تینوں رنگ لائے گا۔ اللہ نے بڑے رنگ لائے، دعا منظور ہوئی اے۔ آ محل میرا اے، مینوں اللہ نے بڑے رنگ لائے ہوئے نیں۔ لیکن میری سیدزادی نے آن لگیاں دوجی گل ایہہ آکھی آئی، اگر اللہ تینوں رنگ لائے، شام دے شہر وچ دمشق وچ تیرا محل ہووے، کدی دیگر ویلے کوئی قیدیاں دا قافلہ تیرے گھر اگے آ کے رکے، انہاں نال چنگا سلوک کریں، زہرا راضی ہو جائے گی۔ ہائے ہائے ہائے۔ اللہ اکبر کبیرا۔ کیسا مشکل وقت آیا رسول اللہ دیاں دھیاں تے۔ فرمایا، بی بی، میں عمر لنگھائی اے، بڑھاپا آ گیا اے، میں اڈیکدی رہندی آئی، کدی کوئی قافلہ آ جائے۔ میری اڈیک مکن والی آئی، قافلہ کوئی نہ آیا، بڑھاپے دا وقت آ۔ لیکن اج دیگر ویلے جدوں قافلہ رکیا اے، میں سمجھ گئی میری مرشد زادی وصیت ٹھیک کیتی آئی۔ میں تے اوہدے مطابق خدمت کردی پئی ہاں، پانی پیش کیتا اے، کھانا پیش کیتا اے۔ اللہ اللہ، جناب زینب جدوں مدینے دا نام سنیا، اکھاں چوں اتھرو آ گئے۔ فرمایا، بی بی، کوئی مدینے دی گل سنا۔ اگوں گل سنان والی نے گل بڑی دردناک چا کیتی اے۔ اس کہیا، بی بی، میں نہیں جاندی تسی کون ہو، پر جدوں میں مدینیوں آئی ہئی، میرے اپنے مرشداں نال بڑا پیار کردا ہے۔ ہر مرید ہی اپنے مرشد نال بڑا پیار کردا ہے۔ مرید تے پیر دا رشتہ ہی ایڈا حسین ہے اور اتنا افضل ہے۔ لیکن جیہدے پیر حسن تے حسین ہون، جیہدے پیر زہرا دا لال ہووے، اس مرید دی قسمت توں صدقے جاواں۔ فرمایا، میرے مرشد بڑے وسدے آئے، ایڈے وسدے آئے، کوئی انہاں دے بوہے توں خالی نہ ولدا، خالی نہ مڑدا۔ ایڈے وسدے آئے، دروازے تے فرشتے کھڑے رہندے آئے، اجازت توں بغیر اندر نہ آؤندے۔ میرے سرکار، جدوں میں آئی ہاں، میری بی بی دے گھر اک پتر حسن آ، اک پتر حسین آ، جنہاں نوں کشتی دے ونڈ جبریل دسدے آئے۔ اک دھی زینب آئی، اک دھی ام کلثوم آئی۔ اوہ ایڈے پردے دار آئے، فرشتے بھی بغیر اجازت توں اندر نہ آؤندے۔ جدوں ایہہ گل سنائی تے بی بی زینب پاک نوں اکھاں چوں چھم چھم آنسو۔ اللہ اللہ۔ پر جے دعا چا دیو تے میرا کم ہو جائے گا۔ جناب زینب فرماندی نے، کی دعا کرانی آ؟ دل تے ہتھ رکھ کے سنیا جے۔ آہندی ہے، بی بی جی دعا کرو، عمر دا آخری پہرا اے، اک واری مدینے آلیاں سیداں دی زیارت نصیب ہو جائے۔ ہائے ہائے۔ بی بی جی دعا کرو، میں تے دعا کرنا اللہ سوہنے اک واری مدینے آلے سیداں دی زیارت نصیب فرما۔ یا رسول اللہ، اپنے بچیاں دی زیارت نصیب فرما۔ اللہ سوہنے مدینے آلیاں دی خواب وچ زیارت نصیب ہو۔ حق اللہ۔ اللہ اللہ۔ فرمایا، اک واری مدینے آلیاں سیداں دا دیدار ہو جائے۔ جناب زینب پاک نے چہرے توں پردہ ہٹایا، فرمایا، مبارک ہووی، تیری دعا منظور ہو گئی ہے۔ جنہاں مدینے آلیاں دی زیارت دی دعا منگنی آئے، جے حسین ویکھنی تے نیزے تے سوار اے، جے زہرا دیاں دھیاں ویکھنیاں نی تے تیرے سامنے کھلوتیاں ہوئیاں نیں۔ بی بی روندی اے تے حیران ہوندی اے، سیدزادی میں کیویں دا ویکھیا، میرا کیویں دا اے؟ عزیزانِ من و دوستانِ من، اللہ آپ سب احباب نوں حضور دی آل دا عشق عطا فرمائے، حضور دی آل دی محبت تے حضور دی آل دا پیار نصیب فرمائے۔ ساری رات علی دیاں دھیاں دا قافلہ جدوں رکیا رہیا نا، تے سویر ویلے یزید دے دربار وچ پیش ہویا۔ دھیاں والیو، میری گل بہت دھیان نال سنو۔ جدوں سویر ویلے رسول اللہ دیاں دھیاں دا قافلہ دربار وچ پیش ہویا تے باقیاں دی گل نہیں سناندا، طویل داستان ہے۔ حسین دی اک 6 سال دی دھی آئی، جس دا نام سکینہ، جیہڑی کربلا توں لے کے شام دے دربار تک اپنے بابے دا سر نیزے تے لیندی رہی۔ اللہ اکبر۔ اللہ کسے دی دھی نوں ایہہ دکھ نہ دکھائے۔ جیہڑی شام تک، کوفہ دے سفر توں لے کے شام دے دربار تک اپنے بابے دا سر نیزے تے ویندی آئی ہے تے بابے دے سر دے پر ہیٹھ سفر کردی ہے، میں اس سکینہ دھی دی گل پیا کرنا۔ عزیزانِ من، جدوں علی دی بیٹی دربار وچ پیش ہوئی تے یزید دی نظر 6 سال دی سکینہ پاک تے گئی تے پچھدا، لڑکی تیرا نام کی؟ جیہڑی صرف اپنے بابے نال بولدی ہے۔ چپ کر، بولیاں نہ۔ دوجی واری جھڑک کے آہندا ہے، بولدی کیوں نہیں، تیرا ناں کی ہے؟ آپ پھر نہیں بولیاں۔ تریجی واری پھر زور نال بول کے آہندا ہے، لڑکی تیرا ناں کی ہے؟ جناب سکینہ پاک نہیں بولیاں، لیکن دربار دے ہک کونے توں دوڑ کے اپنے بھرا سجاد دے دامن نال لپٹ گئیاں نیں، بولیاں نہیں۔ جناب سجاد فرماندے، یزید، میری بہن نوں جھڑکاں نہ مار۔ توں لے کے شام دے دربار تک سپاہی جھڑکاں دیندے رہے نیں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ عزیزانِ ذی وقار، کیا عجیب لمحات ہیں، کیا عجیب مقام ہے۔ اک درباری یزید دے دربار چ، کتاب وچ ایویں لکھیا، شاہ جی سرکار بیٹھے، آپ دی اجازت نال پڑھنا، جملہ بیان کر رہیا، تحریر لکھی۔ غیرت مند دھیاں دے باپ بیٹھے ہو، یزید دے دربار وچ شامی بیٹھا ہویا، کہندا، یزید، قیدی تقسیم ہی ہوندے نیں، توں مننا ای نیں، ایہہ لڑکی مینوں دے دے۔ اللہ اللہ، یزید پچھدا، کی کرے گا؟ حسین دی دھی ہے۔ آہندا، میرے گھر نوکرانی کوئی نہیں، نوکر بنا کے رکھساں۔ جناب زینب عالیہ فرماندیاں نیں، ظالما، اپنی زبان نوں لگام دے، ایہہ نوکر بنانے نہیں، کائنات سرداراں دا خاندان ہے۔ ایہہ نوکراں دا خاندان نہیں، کائنات دے سرداراں دا خاندان ہے۔ عزیزانِ ذی وقار، ایہہ رسول اللہ سرکار دے بچے نیں، ایہہ رسول اللہ سرکار دیاں دھیاں نیں۔ اللہ جنہاں میریاں اکھاں چ اتھرو پائے، حضور دی آل دا عشق انہاں عطا فرمایا ہے، اللہ انہاں دا عطا۔